بھائی تیرا نام کی ہے توجہ کرنی ہے تیرا توجہ ہے نا بھائی کی سرکار نے فرمایا تیرا نام کی ہے تے بریدہ کہنے لگا یا رسول اللہ کہنے لگا کہ محمد میرا نام بریدہ ہے سرکار نے فرمایا کہ پھر ساڈا کام ٹھنڈا ٹھنڈا ہو جائے گا سرکار نے فرمایا کہ تیرا کس قبیلے نال تعلق ہے عرض کیتی سنا میرا جڑا تعلق ہے بنو اسلم نال ہے تے سرکار نے فرمایا کہ پھر ساڈا سلامتی والا مسئلہ ہو جائے گا سرکار نے فرمایا کس شاخ نال تعلق ہے عرض کیتی بنو سہم نال سرکار نے فرمایا کہ پھر تینوں ساڈے کول تیرا حصہ مل جائے گا تین گلاں سرکار نے فرمایا تے بریدہ تے جڑے او دے سنگی کٹھے ہو کے سرکار نو گرفتار کرن واسطے گئے تے جدوں ودو ہا دا چہرہ ویکھیا نا تے آپ ہی سونے دے عشق دے وچ تے کسے نے بڑے مزے دی گل کیتی عاشق بول کے کہندا لگ گئی چوٹ بھئی عشق والی مٹھی بولی سنی تے ودو ہا دا چہرہ ویکھیا بریدہ نے تے عاشق بول کے کہندا لگ گئی چوٹ بھئی عشق والی عشق نشے وچ آیا تن من دی رہی خبر نہ پائے ایسا عشق نے تیر چلایا میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر ہاتھ بن لے عرض کیتی ودعا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا مینوں کلمہ پڑھاؤ میرے کریم آقا علیہ السلام نے کلمہ پڑھایا مرید ہو گیا جدو کریم نبی نے مرید کر لیا میرے تیرے آقا علیہ السلام مدینے والے جان لگے نے تو جو ہے در جدو جان لگے نے بریدہ بول کے کہنے لگا دعا دے چہرے والے آپ کدھر تشریف لے چلے ہو میرے کریم آقا علیہ السلام نے فرمایا میں مدینے شریف کے اندر جا رہا ہوں کہنے لگا یا رسول اللہ جے حکم ہوئے میں بھی نال لوا چلا میرے کریم آقا نے فرمایا بریدہ چل بریدہ ٹرن کر دینے پہ ٹر دے ہاتھ بن لے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساڑھے بھائی صحابہ کرام بنا نے ودوہا دے چہرے والے تسی بھی ہو مدینے تشریف لے کے جا رہے ہو میرا ارادہ ہے میری نیت ہے میں چاہنا سونیا ساڑھے ہاتھ دے اندر جھنڈا ہونا چاہیے اگے اگے جھنڈا ہوئے پیچھے میلاد والے رسول ایک قافلہ یہ لشکر چلنا چلنا مدینے دے اندر داخل ہوئے میرے کریم آقا نے فرمایا اے بریدہ جھنڈا کتوں لے کے آنے گا وڈیرے صحابی نے اپنے سر دی پگ کھول لئی کھول کے نیزے دے بن لے نیزہ رہنا دے مدینے والے جا رہے ہیں اگے اگے میلاد والا جھنڈا ہے پیچھے پیچھے میلاد والے رسول اپنے جا رہے ہیں صحابہ کرام نعرے مار دینے پہ مسلم شریف دی حدیث دے اندر صحابہ کرام نعرے مار دینے یا رسول اللہ دے یا رسول اللہ دے میلاد مہینہ ہے 12 ربیع الاول دن ہے سوار شریف میرے آقا کریم علیہ السلام جا رہے ہیں صحابہ کرام نعرے مار دینے اسی او لوگاں جڑے صحابہ سنت پہ عمل کرنے والے ہیں
سانو کوئی پوچھدا نعرے کیوں مار دے ہو اسی کہنے سانو نعریاں نال بڑا پیار ہے کیوں صحابہ کرام نے محبوب دی شان دے وچ نعرے لگائے سانو بڑا چاہ ہے بڑی محبت ہے بڑا پیار ہے لگاتے ہیں نعرہ ایمان والے لگاتے ہیں نعرہ ایمان والے لگاتے ہیں نعرہ ایمان والے محمد ہمارے بڑی شان والے سارے بولو محمد ہمارے بڑی شرمندہ نہ ہو محبت نال پڑھ لو خدا دی قسم ہے قبر دے اندر کسے کم نہیں ہونا ماں نے باپ نے بہن نے بھائی نے رشتے دار نے کم نہیں ہونا جتھے کوئی نہیں آئے گا اتنے امن دا نال آ جائے روم دی شان پڑھ لے قیامت دے اندر میرے ماں باپ تیرے تے سایہ کریں گے رب تیری تے میری بخشش فرما دے گا مل کے پڑھ لے محمد ہمارے بڑی شان والے محمد ہمارے بڑی شان والے سنے جوڑے ارشاد چڑھے جانے والے جوڑے ارشاد چڑھے جانے والے محمد ہمارے بڑی شان والے محمد ہمارے شان والے عرض کرنا پیا صحابہ کرام اے نبی کریم علیہ السلام جان اہل مدینے شریف دے اندر صحابہ کرام نعرے لگاندے نے یا رسول اللہ دے تے اسی یہ کہنے ہیں یا رسول اللہ کے نعرے سے ہم کا بڑا پیار ہے یا رسول اللہ کے نعرے سے ہم کو بڑا پیار ہے جو لگاتا ہے اے نعرہ اس کا بیڑا صحابہ کرام چلدے نے پہ میلاد والا جھنڈا اگے میلاد والے نبی پیچھے صحابہ کرام علی رضوان نعرے لگانے نے پہ عودت مدینے والے اڑی کم ابوب دیاں کر دے نے اپنی شہر دے وچوں باہر نکل دے نے باہر نکل کے اچھیاں اچھیاں پہاڑیاں تے چڑھ جاندے نے اڑیاں چک چک کے محبوب دا رستہ دیکھدے نے کدھروں محبوب آ جائے رستہ ویکھدے نے جڑے تھلے نے او بول کے کہندے نے چڑھ وچ تو کر روشن خانے موڑ دورے اندھیرے وچ اڑی کا بات شوق جنانوں تیرے تے جڑے اتنے بول کے کی کہندے نے
اسے بول کے کہندے نے مصطفیٰ مجھے میں محبوب اپنے دا محلے اچے تے چڑھ کے جس ویلے دلے کہانے کعبے میں رومان تیرے حیدر کریم نبی صلی اللہ علیہ وسلم تشریف لے کے جا رہے ہیں پہاڑی دے اوتے یہودی بکریاں پہ چباندا ہے یہ دھوپ زیادہ ہو گئی گرمی زیادہ ہو گئی مدینے والے اپنے اپنے گھراں دے اندر چلے گئے اور یہودی بکریاں چرا رہے آئے اور اچانک نظر اٹھی دیکھیا میلاد والا دن میلاد والے رسول صحابہ کرام والے مرضوان میرے پہ اور درمو کر لیا بول کی کہنے لگا مدینے والے جس رسول دا انہیں دن دا انتظار کا کر دے وہ رسول آ گیا ہے او محبوب بولو او محبوب آ گیا ہے اے اونا گل کی بنو نجار دیا بچیاں اچھے محل دے نے محبوب دا رستہ دیکھ دیا نے پہیاں اونا بچیاں نے جیڑی بات میں سمجھانا چاہنا اونا بچیاں نے دف دے نال دف اسی کہہ رہے ہیں دف دے نال اونا بچیاں نے ایک شعر پڑھے ہے وہ شعر اے وے طالع البدر علینا ما دعا الى اللہ دعائی وجب الشکر علینا من سنیت البدائی اے ان تو ہمیں کوئی پتہ نہیں میں کی پڑھے اے انہاں بچیاں نے جڑے لفظ پڑھے نہیں میں وہ تو سنا نہیں میں ادا ترجمہ بھی تو سنا دینا پہلے ادا ترجمہ حفیظ جلندری دی زبان جو کر لینے ہیں کرلا شاہ صاحب حفیظ جلندری لکھ لینے او بچیاں بول کے کی کہنیاں نے بچیاں کہنیاں نے ہم ہیں بچیاں بنو نجار کے آلے گھرانے کی ہمیں ہیں بچیاں بنو نجار کے آلے گھرانے کی خوشی ہے آمینہ کے لال کے تشریف لانے کی بچے سادہ فیس جلندری صاحب انہوں نے پیش کیتا ہوں جیرے او بچیاں نے شیر بولیا او دے ہم توجہ پہلا یہ طالع البدر علینا طالع البدر سارے طالع البدر تسی پھر پڑھو طالع البدر علینا اے دا معنی پتہ کیجئے اے دا معنی اے بے ہم پر چاند طلوع ہوا ہے ہم پر چاند طلوع ہوا ہے دوسری بات ہے کہ وجب الشکر علینا طالع البدر علینا دا ترجمہ کا بات چکرنا پہلے وجب الشکر علینا سمجھنا وجب الشکر علینا انہاں بچیاں نے آکیا عرض کی تھی یا اللہ تو اپنا رسول ساڈے وچ بھیج کے بڑا احسان کیتا ہے تو اپنا رسول ساڈے وال بھیج کے کی کیتا ہے بڑا سارے بولو بڑا احسان کیتا ہے یا اللہ
ساڈے اوتے واجب ہے تیرا شکر ادا کرنا ساڈے تے کی ہے ساڈے تے واجب ہے کیوں تو سانو اپنا رسول عطا فرمایا تو سانو اپنا حبیب عطا فرمایا اس بات دا شکر ادا کرنا ساڈے تے واجب ہے تے اسی مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام ساڈے وچ تشریف لے آئے نے تے اسی بھی اے عرض کرنے یا اللہ تیرا شکر ادا کرنا ساڈے تے بہت ضروری ہے کیوں ایڈا سونا رسول کسے امت نو عطا نہیں کیتا تو اپنا حبیب سانو عطا فرمایا سبحان اللہ اے ساڈا لفظ ہونا چاہیے سارے دا اتفاق ہونا چاہیے تو تواڈے محبت دی بات بھی عرض کر دیا کہ طلع البدر علینا دا معنی ہے کہ ہم پر چاند طلوع ہوا ہے ان سارے میں آکھے پڑھو سارے آنا کوئی نہیں کہ میں انج دا لفظ پڑھنا گا تسی بھی میرے نال سرکار دے میلادی پڑھنا سبحان اللہ سارے کہہ دے سبحان اللہ بچیاں نے آکھیا طلع البدر علینا ما دعا اللہ دائی ہم پر چاند طلوع ہوا ہے اسی اپنی زبان دے اندر ادا انج ترجمہ کر لینے چن چڑے آیا میں نالے لال دار بول پانے چن چڑے آیا میں نالے لال دار چن چڑے آیا شاهدا ومبشرا ونذيرا بيتن چڑھیا بنا دے لالدا بھائی سارے پڑھو چل چڑھیا مک گئیاں دنیا سولاتاں میں صرف شعر ہی نہیں سناتا حضرت انس بن مالک رضی اللہ عنہ فرماتے ہیں جدوں سونے محبوب مدینہ تشریف لے کے آئے اسایاب ہو گیا ہر چیز روشن ہر چیز پہ چمکا مار دیے مک گئیاں دنیا سارے بڑا مک گئیاں دنیا حضرت حلیمہ سعدیہ میرے مدنی سرکار نو لین واسطے گئیاں حضرت حلیمہ فرمانیاں نے میں ویکھیا سونا محبوب پنگوڑے دے اندر سیدہ حلیمہ فرمانیاں نے میں کپڑا وضوا دے چہرے تو پیچھے ہٹایا تے حلیمہ بول کے کی کہندی ہے ہو گئیاں قربان بیٹھن والیاں ہو گئیاں قربان بیٹھن والیاں ہو گئیاں قربان بیٹھن والیاں پوری مکھڑا نال زلفاں دیو لورے مکھڑا نال زلفاں دعا واللیل دا سجا نورے مکھڑا نال زلفاں نورے مکھڑا مک گئیاں دنیا راتاں مک گئیاں دنیا راتاں چن چڑھے آیا
چودھری سردار سارے نے اپنے گھر سجائے نے مکان سجائے نے مکان سجا کے تے باہر آئے تے میرے آقا کریم علیہ السلام دی سواری اونٹنی چلدی جا رہی ہر بندہ ہر چودھری قریب آتا ہے آ کے میرے کریم آقا علیہ السلام دی اونٹنی دی مہار پکڑ کے عرض کردہ سونے کہ تسی مہربانی فرماؤ ہمارے گھر کے اندر اپنے قدم ٹکاؤ جتنے تواڈے نال صحابہ نے اسی سارے دا خرچہ برداشت کرا سبحان اللہ اتنے تو سبحان اللہ بڑھدی ہے بھائی تواڈا بھی خرچہ برداشت تواڈے مہماناں دا بھی برداشت کہ محبوب مہربانی فرماؤ سارے گھر دے اندر قدم ٹکاؤ میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا چھوڑ دیو میری اونٹنی دی مہار اینوں پتہ ہے کہ میں کتھے بیٹھنا ہے تے لوگ کہندے نے کہ نبی نوں پتہ نہیں میں کہا چلیا تینوں سمجھ نہیں آئی بات ہے کہ جس سواری دے نال مصطفیٰ دا وجود لگ جائے او سواری بھی غائب دی خبرات سبحان اللہ میں میری سواری نو پتہ ہے کہ میں کس دا پرونا بننا ہے میں کس دے گھر جانا ہے تے سارے بول کے گلاں دے کدیا غریباں دے محلے یا رسول اللہ سارے نال مصطفیٰ دا کدیا غریباں دے محلے یا رسول اللہ غریباں دے محلے یا رسول کدیا غریباں دے محلے یا رسول اللہ کدیا غریباں دے محلے یا ابو ایوب دے گھر دے اندر رونق لان والیا عرشاں تے جان والیا محبوبہ کدیا غریباں دے محلے یا رسول اللہ کدیا غریباں دے محلے یا رسول اللہ بڑی حسرت ہے ویکھن دی بڑا چاہے زیارت دا یا رسول اللہ یا حبیب اللہ بڑی حسرت ہے ویکھن دی بڑا چاہے زیارت دا کدی چمکے میری قسمتی دا تارا یا رسول اللہ کدیا لوگ
پاؤندے نے آگے کہندے نے سونیا میرے گھر تشریف لے آؤ مہربانی فرما لو سارے صحابہ دا خرچہ برداشت کرانگا میرے کریم نبی نے فرمایا چھوڑ دیو چودھریو چھوڑ دیو سردارو چھوڑ دیو اے مدینے والو امیر لوگو میری اٹھنی نو پتہ ہے اس نے کتھے جا کے رکنا ہے اٹھنی چل دی ہے پئی ادو ابو ایوب انصاری قدم جنی سجدے دے اندر سر رکھے آئے رو رو کے کئی جاندے نے کدیا اپنے پردے قبلہ شاہ صاحب موجود نے بڑے بڑے صوفی بڑے بڑے متقی پالی سالوں ساری زندگی لوگوں مسلیاں تے گزار دیندے نے بول کے ایک کہندے نے کبیا ہجرت کی آخری نبی نو دعوت دیندے نے ابو ایوب تم ہی نکل جا کے حبیب نو دعوت دے ابو ایوب بول کے کہنے لگے میرا گھر بھی اس قابل نہیں میری چیزاں بھی وہ قابل نہیں میں کیڑی سیج وہ واسطے نہ جاواں میرے کول اتنی کوئی چیز بھی نہیں میں کیویں جا کے دعوت دیواں ادھر میری آقا دی سواری مدینے شریف تو چلدی جا رہی ہے بنو نجار محلہ میرے آقا دے نانکیاں دا اے سواری چلدی لوگو ابو ایوب دے بوئے کے جا کے بیٹھ گئی حضرت ابو ایوب دے دروازے کے بیٹھ گئی پھر میں کیوں نہ کہاں آ گیا سونا کمبلی جو مار کے آ گیا سونا کملی دی جو مار کے نادا والے کڑے ریخ دے رگے آ گیا سونا کملی دی چون مار کے نادا والے کھڑے دے رگے اے غریباں دا پراؤنا اے ساڈا نبی ولیاں دا پراؤنا اے ساڈا نبی چھتاں تے چڑھے وے دے رنگے سواری روکی دروازے میں دستک ابو ایوب انصاری روندے نے پے آنسو اکھاں چوں اتھرو نے ابو ایوب انصاری سوچ دے ہوندے نے پے سرکار نہ ہون تے منہ دے نے ابو ایوب تو کتھے سرکار کتھے کہندے نہیں کہ دل چ خیال سرکار نہ ہون تے پھر ناڑی خیال کرتے نہیں کتھے عرشاں دا ماہی تے کتھے ابو ایوب تیری کلی سبحان نہیں ہو سکتا یہ نہیں ہو سکتا حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ آپ نے لوگوں دروازہ کھولیا سامنے ویکھیا اللہ دے رسول سبحان اللہ ابو ایوب دیاں اکھاں چوں آنسو نے صحابہ بول کے کہندے نے ابو ایوب
یار تینوں مبارک ہوے سارے امیر لوگاں نے بڑے بڑے چودھریاں نے بڑے بڑے پیسیاں والیاں نے ترلے کیتے نے بڑا بنایا ہے خرچہ بھی بگن دے برداشت کران گے پر اللہ دا رسول انہوں دا مہمان نہیں بنیا اے ابو ایوب تینوں مبارک ہوئے او نبی عرشاں تے جان والا اج تیرا پرونا بن گیا میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام اندر داخل ہو گئے آخری بات میرے آقا علیہ الصلوۃ والسلام جو اندر تشریف لے گئے سامان بھی ابو ایوب بڑے خوش سرکار حضرت ابو ایوب انصاری توجہ آخری بات کرنے لگا میرے کریم آقا علیہ السلام نے فرمایا ابو ایوب جیڑا خط طبع ہماری تینوں دیتا سی وہ لیا کے مینوں دے دے وہ لیا کے مینوں دے دے میں تانوں ایک گفتگو سنائی ہے کہ ابو ایوب دے پرونے مصطفیٰ بنے تے ہن ابو ایوب دی گل تانوں دسن لگا ابو ایوب نے کی عرض کی تھی سرکار نے فرمایا ابو ایوب جڑا خط طبع ہماری لکھ کے رکھیا نسل در نسل او خط تیرے کول آیا تے او خط مینوں دے دے تے ابو ایوب انصاری نالے خط سرکار دی بارگاہ دے اندر پیش کردے نے نالے اکھاں جو آنسو نے روئی جاندے نے رو رو کے کہندے نے عرض کردے نے بدعا دے چہرے والیا اولا دیو زلفاں والیا لوگ تے اے سمجھ دے نے محبوب ابو ایوب دا پرانا بنیا ہے سونیا اج بات ہے کوئی نہیں یا رسول اللہ اے خط تے بات لکھی ہے محبوبہ اے خط بھی تیرا ہے اے مکان بھی تیرا ہے اے وقتی گلے محبوبہ میں پرونا پل کے تیرے مکان بھی تیرے آنا یہ بکری گلے کہ میں تھوڑی دیر مکان دے بچ رہا ہوں اے مصطفیٰ واسطے مکان ہماری نے بنایا بھائی 1000 سال پہلے یا اس تو زیادہ سرکار دی ولادت وہ لکھ کے تے رکھ کے تے مکان بنا گیا مکان بنا کے نسل در نسل وصیت کردا گیا بھائی تہاڈی موجودگی چ میرا محبوب آ جائے اے نبی اے ڈبل منزل اے ڈبل سٹوری جڑا مکان ہے اے بھی سرکار دا اے خط بھی سرکار دی بارگاہ وچ پیش کریو او دے اوتے اے ہی بات لکھی ہے کہ محبوب پتہ نہیں کیڑا بڑی امید کیتی ہے بڑی انتظار کیتی ہے محبوب جدو قیامت دے دن اپنے غلاماں دی گنتی کرے نا میں کلمہ پڑھ چلیا وچ میری بھی گنتی شمار